السلام علیکم۔ لو جی، تسی دیکھ رہے او پنجابی چینل، تہاڈے ساریاں دا لائک، کمنٹ تے چینل نوں سبسکرائب کرن دا بہت شکریہ۔ تیاریاں پوریاں سن، واجے گاجے بج رہے سن، تمبو کناتاں لگ گئیاں سن، لائٹاں جگمگا رہیاں سن تے ڈھولکی وج رہی سی۔ ہائے ہائے ہائے، نہیں، ایہہ اوہ نہیں جیہڑا تسی سمجھ رہے او۔ ہاں، کہ گنڈا پور آ رہیا تے اگے تیاریاں ہو رہیاں نیں۔ نہیں، ایہہ ڈھولکی وج رہی سی تے بڑے مست سن سارے حکومتی دگڑ دلے۔ ایہہ دو نمبر تہانوں لوے مولا، تہاڈا ککھ نہ روے اوئے چورو لٹیریو۔ ایہہ خوش ہو رہے سی جی کہ اج اسی لیاواں گے آئینی ترمیم، اوہ پاس کر کے تے قاضی نوں دیاں گے ایکسٹینشن تے عدالت نوں اسی پا لاں گے لما۔ ہاں جی، تے قاضی وی بڑا خوش سی۔ قاضی وی بڈھی لے کے نکلیا سی کتے۔ ہاں، کتے پکنک منان گیا نا، خوشی منان کتے پارٹی پورٹی تے۔ ہاں، بڈھی دے بغیر نہیں جاندا، بڈھی دے تھلے بہت لگا۔ ہاں، اوہ ہویا کی جناب کہ اوہ اٹھ جج، ہاں جی، جنہاں نے فیصلے دتے سی پہلے وی، اوہناں نے تفصیلی فیصلہ دتا کہ جی اوہ پہلے جیہڑے پی ٹی I دے ممبر سن، ہاں جی، اوہناں نوں جیہڑا پی ٹی I شمولیت دا اوہناں نے کہیا سی تے الیکشن کمیشن نے 41 ممبرز نوں جیہڑا نا سائیڈ لائن کر کے کہیا سی جی ایہہ آزاد نیں، ایہدی ذرا کلیریفیکیشن دیو۔ تے اج ہی آئینی ترمیم توں پہلے ہی ججاں نے کہیا کہ سارے دے سارے پی ٹی I دے ممبر نیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، کہرام مچ گیا۔ ہاں، ماتم شروع ہو گئے۔ ہاں، رون وین پینے شروع ہو گئے اوتھے کہ ایہہ کی ہو گیا، کیونکہ ایہناں نے بندے چکے پی ٹی I دے، اوہناں دیاں فیملیاں چکیاں، اوہناں دے گھر دے چکے، اوہناں نے بلیک میلنگ کر کرا کے کہ کسے طرح ایہناں دا ووٹ پئے گا تے آئینی ترمیم ہونی اے، اوہدے بغیر نہیں ہو سکدی۔ ہاں جی، تے ایہہ بڑے خوش سن، لیکن عدالت نے نال ہی اندروں ہی قاضی دی تمبی لاہ دتی۔ ہائے ہائے ہائے۔ ہن قاضی تمبی سنبھالے کہ چوراں نوں سنبھالے کہ اپنی ایکسٹینشن سنبھالے۔ ہاں جی، کی کرے، بیڑے غرق ہو گئے، نہاتے دھوتے رہ گئے تے ایہہ ہویا قاضی دے نال۔ جان چھٹی، او پیا جاندا ای، جا تینوں لوے مولا قاضی۔ تیرا بیڑا غرق ہو جائے، توں تھاں مر جائے، تینوں ڈپٹی چک کے لے جائے۔ ہاں، بیڑے غرق ہو گئے جناب، وین پینے شروع ہو گئے اوتھے کہ تیاریاں جیہڑیاں ساریاں جیہڑیاں نا، ہاں، اوہ مرگ چ بدل گئی۔ ہاں، اور قاضی نوں وی مرگی دے دورے پے رہے نیں۔ ہاں، اوہدے کول اٹھ نہیں ہو رہیا کہ ایہہ میرے نال کی ہویا۔ ہاں، اوہ ساری جنی وی گندی غلاظت ایہنے ماری قاضی نے، ہاں، اوہ ساری اوہدے منہ تے آ گئی۔ اور میں کہنا واں سلام اے اوہ اٹھ ججاں نوں، اوہ جیہڑے ڈٹ کے کھڑے ہو گئے اس گندے نظام دے خلاف۔ اور ایہناں نوں سمجھ آ رہی سی کہ قاضی بڑا وڈا دگڑ دلہ اے۔ یقین کرو، قاضی نوں اودوں ہی فارغ کر دینا چاہیدا سی جدوں ایہہ جواب نہیں سی دے سکیا کہ بھئی ایہہ جائیداداں کتھوں آئیاں۔ جیویں ایہہ اپنا چور لٹیرے میاں صاحب جواب نہیں دے سکے جی، وہ یہ ہے وہ ذرائع، اوہ اج تک ذرائع نہیں سمجھ آئے کدھر گئے۔ ایویں قاضی دے وی کوئی خفیہ ذرائع نیں جیہڑے کہ قاضی پیش نہیں کر سکیا۔ تے لازمی گل اے، اداسی پینی سی، غم پینا سی۔ ہن ایہناں نوں سمجھ نہیں آ رہی کہ اسی کریے کی، کیہدے کول ووٹ پوائیے۔ ہاں جی، تے باؤ جی کہہ رہے نیں کہ یار، اوہ کمپنی والیاں کول ووٹ پوا دیو۔ ہاں، اوہناں نے کہیا تسی آپ ہی آؤ، ہاں، تے ووٹ پوا دیو۔ ہاں، ایہی رہ گیا پچھے، ہور تے کچھ نہیں رہ گیا، کیونکہ ججاں نے سارا انج بند کر دتا، ہر چیز ڈبہ بند کر کے، پیک کر کے تے بھیج دتا، ایہناں نوں فارغ کر دتا وے۔ تے اوہ جیہڑی آئینی ترمیم آ رہی سی، اوہ وڑ گئی۔ تے پی ٹی I والے جیہڑے نیں، اوہ اج کل ایہہ کر رہے نیں، ایہہ ہن۔ ایتھے رکھ ملنگے۔ اگلے میں کہنا واں کہ دھمالاں پئیاں نیں کہ استاد فارغ ہو گئے، لٹے گئے۔ تے میاں صاحب وی کہہ رہے نیں بھئی قاضی تے گیا، ہاں، میری وی ٹکٹ کراؤ تے میں وی چلاں واں۔ تے اوہناں نے لاڈو نوں وی کہہ دتا کہ توں وی نکل۔ ہاں، لاڈو وی نکلے تے اوہ وی نکلن۔ خیر، ایہہ تے جناب اج دی خبر سی ساری، تے بڑی خوشی منائی جا رہی اے۔ ایہناں دے نہاتے دھوتے رہ گئے، ایہناں دے بیڑے غرق ہو گئے، تھاں مر گئے۔ تے اج جیہڑے پی ٹی I leadership اے، اوئے ہوئے ہوئے ہوئے، اوہناں نے تے میں کہنا انھی پا کے رکھ دتی اے ایہہ فیصلے دے بعد۔ ہاں، اوہ اوہ تے پھڑے ای نہیں جا رہے۔ اوہ چاہے عمر ایوب ہووے، ہاں، چاہے اوہ بیرسٹر گوہر، ہاں، اگلے پھڑے نہیں جا رہے، اگلے ایسی تیسی پٹ کے رکھی ایہناں دی اسمبلی دے وچ۔ تے جواب بڑا کمال دتا گیا اک اخیر قسم دا، جیہڑا تہانوں پتہ کہ بلو خسرا، بلو خسرے ہونے جیہڑے نیں نا یار، اک تے عجیب دو نمبر قسم دے خسرا۔ ہاں، ایہہ علاج وی کروا کے آیا اپنا، لیکن نہیں ہویا۔ میرا مطلب ہے کہ پتہ نہیں، کوئی امریکہ گیا سی، کوئی آپریشن پوریشن کرایا ایہنے، لیکن کوئی نہیں۔ حالانکہ اوہ کسے نے مشورہ دتا سی ایہدے پیو نوں کہ یار، ایہہ چنی دوا کے تے کسے دا گھر وسا۔ ہاں، توں کتھے ایہہ لائی پھردا ایں دگڑ دلن، جگہ جگہ تے دگڑ دلی اے، پتہ نہیں دگڑ دلا۔ بہرحال، حالانکہ ایہناں نے کوشش کیتی کہ وچ جیدے کنجر دی دوائی وی کھلا کے دیکھ لینے۔ ہاں، لیکن اوہدا وی، جیدے کنجر دی دوائی دا اثر جیدے نوں آپ نہیں ہوندا۔ ہاں، آپ اوہدا دماغ پٹھا ہو جاندا، عجیب و غریب قسم دی بکواس کرنی شروع کر دیندا۔ لیکن خیر، اوہ اسمبلی چ کھڑا ہویا بلو خسرا تے کی کہن لگا؟ ہی آرمی چیف کے خلاف ایک سازش جاری تھا کہ جو بھی ہو، یہ شخص جس کے بارے میں کہا جاتا ہے کہ جب وہ انٹیلیجنس چیف تھا، اس نے خان صاحب کا کرپشن پکڑا تھا، جب وہ انٹیلیجنس چیف تھا، اس نے وہ کرپشن کے ثبوت خان صاحب کے سامنے رکھا۔ لو جی، خسرا بہت گرم اے۔ بابا جی کہندے، اینا ای گرم اے تے ایدھر میرے ول بھیج۔ بابا جی کہندے، ایہہ برف لا کے ٹھنڈا کر دیاں گا خسرا۔ میں کہیا، بابا جی، ایہہ مطلب تسی خسریاں دا علاج وی کردے او؟ بابا جی کہندے، ہر قسم دا تسلی بخش علاج۔ ہاں، خسرا سدھا کر کے رکھ دیاں گا بابا جی۔ میں کہیا، نہیں بابا جی یار، رہن دیو، خسرا ای ٹھیک اے، تسی زیادہ نہ کتے سدھا کر دیو اوہنوں۔ ہاں، تے اوہ جناب ایہہ بولیا، تے ایہدا جواب کی آیا بڑا کمال دا؟ عمر ایوب نے کی کہیا، ذرا سنو۔ ایک کہاوت ہے جس کو ہم لوگ کہتے ہیں ابو کھڑاول۔ ابا کھڑاول کا مطلب یہ ہوتا ہے جناب کہ پانی کو گدلا کرنا۔ وہ گدلا کرنا وجہ کیا ہے؟ جب وہ بات کر رہے تھے جناب اسپیکر، ان کا جو ٹون اور ٹینر اور طریقہ کار، مجھے ماشاءاللہ جھلک آ رہی تھی کہ جس طرح انہوں نے پورے 2 دن پریکٹس کی ہے ڈی جی ISPR صاحب کے دفتر میں۔ ایتھے رکھ ملنگے۔ ہاں جی، کمال نہیں کر کے رکھ دتا۔ اوہ کہندا جیہڑی تقریر کر رہیا، 2 دن پریکٹس کر کے آیا اوہ ڈی جی بابو کول جا کے۔ ہاں، اوتھے کمال ای کر دتا یار۔ تقریر ای کر چھڈی اے۔ ایہہ ذلالت ایہناں دے مقدر چ لکھی ہوئی اے بے غیرتاں دے۔ ایہہ ٹٹو بوٹ پالشی اے، خسرے، چور، لٹیرے، سارے حرام خور جیہڑے نیں۔ ہاں، ایہناں دی وج رہی اے ڈھولکی صبح شام، تے اج تے ایہناں نے کمال دی وجا کے رکھی اے۔ ہاں جی، اوہی ڈی جے بابو، آج پھر ڈی جی ISPR آیا ہے۔ ہائے ہائے، ڈی جے بابو ٹریننگ وی دیندے نیں خسریاں نوں۔ ہاں، خاص قسم دی ٹریننگ اے۔ میں بابا جی نوں کہیا، میں کہیا، بابا جی پتہ کراؤ اوہناں نوں کی ٹریننگ دیندے نیں۔ بابا جی کہندے، اوہ کیمرے لان دی جاچ سکھاندا ایہناں نوں۔ میں کہیا، بابا جی، خسریاں دا کی کم کیمریاں نال؟ بابا جی کہندے، خسریاں دا تے کم اے کیمرے نال، بندہ گھیر کے اوہی لیاندے نیں۔ بابا جی کہندے، ایہنوں وی بندے گھیرن تے لایا بے غیرت نوں، دگڑ دلے نوں، دو نمبر آدمی نوں۔ تے ایہہ ساری ٹریننگ ہو رہی اے۔ میں کہیا، بابا جی، کی کہندے او فیر اج دی جیہڑا فیصلہ آیا؟ بابا جی کہندے، یار بلے بلے، اک گل طے ہو گئی کہ اگلا چیف جسٹس منصور علی شاہ ای اے۔ اوئے ہوئے ہوئے، ہن نہیں کوئی روکدا۔ اوہ پیا جاندا ای قاضی، آتما رل گئی قاضی دی۔ بابا جی فرماندے نیں، کہانی ختم شد ہو گئی اے۔ میں، بابا جی، ختم شد توں مینوں یاد آیا، اوہ جیہڑی وریدہ چمی نہیں؟ بابا جی کہندے، ہاں۔ میں کہیا، بابا جی، اوہنے بہت کہیا اوہنوں، گنڈا پور نوں کہ لے نام، لے نام لے، توں کیہنوں کہیا لفافن، ہاں، ٹکے ٹکے تے وکن والی۔ میں بابا جی گنڈا پور نوں ناں لے تا۔ غریدہ فاروقی ہمارے کسی پارٹی کے کسی بندے سے پوچھ رہی تھی کہ آپ نام بتائیں۔ غریدہ فاروقی تم ہو، میں تمہارا نام لے رہا ہوں۔ آپ کو بڑا شوق تھا، بہت شور مچا رہی تھی۔ آپ بھی انہی میں آتی ہیں جو پیسے لے کر اپنے بیانیے بناتی ہیں۔ تو کسی اور کو اگر زیادہ شور مچانے کا شوق ہوگا تو اور نام یاد آتے جائیں گے، تو میں لیتا رہوں گا۔ آہ، بابا جی کہندے، اوہ گنڈا پور دی کیا بات ہے۔ ہاں، ایسی تیسی پٹ کے رکھ دتی ایہنوں۔ ہن ایہہ کی کہندی اے؟ میں کہیا، بابا جی، ایہہ اجے کجھ نہیں کہیا ایہنے۔ بابا جی کہندے، کجھ نہ کجھ کہے گی ضرور، کیونکہ بڑی حرام دی اے۔ میں کہیا، ہاں جی، کجھ نہ کجھ کہے گی، لیکن اوہ ساریاں نوں پتہ کہ دو نمبر ہیگی اے سائیکل جیہی ٹیکسی۔ ہاں، کدی ایدھر وج، کدی اودھر وج۔ ہاں، تے اوہ زیادہ توں زیادہ کی کرے گی؟ زیادہ توں زیادہ ہور کوئی بکواس کر دے گی اوہدے خلاف، ہور تے کجھ نہیں اے۔ ایہدے تے پروف موجود نیں کہ بیٹھی اے، اوہ بیٹھ کے نون لیگ والیاں نوں کہہ رہی اے کہ جی مینوں دکھاؤ، ہاں، کتھے تہاڈا علاقہ جتھے تہاڈی آواز زیادہ اے، ہاں، اوتھے جا کے میں انٹرویو کراں۔ نون لیگ دی دو نمبر، ہر بندے نوں پتہ حساب کتاب۔ بابا جی فرماندے بھئی جو مرضی کر لا، لیکن غریدہ چمی دی جیہڑی پہنچ اے نا، بابے کہندے بہت دور تک اے۔ میں کہیا، بابا جی کنی کو دور تک اے؟ بابے فرماندے ڈپٹی تک اے۔ میں بابا جی ڈپٹی تے چلا گیا ہن، کسے ہور تیکر ہونی۔ بابے کہندے نہیں، ڈپٹی توں ہو کے تے اوہدے باساں تیکر جاندی اے، اینی پہنچ اے غریدہ۔ میں کہیا، بابا جی ایہدے کول کی گدڑ سنگھی اے؟ بابے کہندے ہاں، ایہہ سوچن والی گل اے کہ ایہدے کول کی گدڑ سنگھی اے، کی دیندی اے، جیہڑے سارے ایہدے گرویدہ نیں۔ میں کہیا، بابا جی کوئی خاص چیز ہونی اے۔ بابا جی کہندے ہاں، چمیاں، ہر جگہ تے بے شمار چمیاں تاں اے۔ اوہ ڈپٹیاں، آ لیا ڈالا تے لایا چکیا اپنا قاضی۔